سکتی نہیں آئے حوصلہ ہے تو کہتے اے میری سیندہ حوصلہ ہے تو کہتے اے میری سیندہ جے یقین دے نال کسدا بھراوے کے آئے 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 درجات بلندوں میں مولی غلام باس نوتک آلے دے حاجی ناصر عباس نوتک دے والد حاجی ناصر صاحب نو بھی اللہ شفا دے دھیاں دے پیو بیٹھے اس مرحوم دا جملہ چاچا جی او پڑھ دا ہوندائی پیو تے دھی دا مقدر اپنا کربلا دے چٹیل میدان اچ دھی پیو نو ملن آئی پیو دی مک گئی شام دے جنگل اچ پیو دھی نو ملن آیا تے دھی دی مک گئی واہ بھائی واہ واہ بھائی واہ رومنا وے تے غریب بن کے اس معصومہ دے دکھ سارے ذاکر بھی رل کے پڑھن تے نہیں پڑھ سکتے ایسا ہی ہے دکھ ہی جو اتنے کیسے سجاد نے وہ وقت گزارا ہوگا اوے ہائے کیتی کرو نام زینب جب ظالم نے پکارا ہوگا میں دارین قربان کر دے ماں نوکے نیزہ پہ تڑپنے لگا سر سید کا کیوں پھر سکینہ کو کسی شخص نے مارا ہوگا میں دارین قربان کر دے بی بی آدھی سجاد چلو جو تیرا رومن تے دلے تے کوئی تمہید نہیں دو وین سنو مارن مقصد نہیں کیفیت دا نام صاحب میری ہاتھ بن کے ماتمی آزادار آگے پھر منت ادھی رات دوے لائے مجلس مکنا لیے مجلس مکے اپنے آپ نال وعدہ کر کے اٹھی پھر عرفان شاہ جی پچھو علی عمران کیڑا وعدہ منگدا ہے ممبر دی قسم ہے وعدہ کر کے اٹھی وس لگ دیا زندگی اچ کدی دھی نو تماچا نہ ماری نہیں آیا جدی ہائے نے نکلی قرآن تے ہاتھ رکھ پیادا قسمت آئی حسین دی نکی دھی دی اوے وطنے آلیا کربلا تو شام تائیں جتھے بے غیر شمر دا دل کردائی معافی دیوے سیدہ معصومہ دے والا چھت پا کے تماچے مار کے آدائی ہون غازی بلا مرحبا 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 بی بی آدھی سجاد میں نہیں آدھی شمر میں نو مارے نا روایت اوکھی ہے بابا جی سخت پڑھنا میرا مزاج نہیں پھر میں دشا جی عزاداری تھوڑی نسل نصیب ہو گئے بی بی آدھی ہے سجاد میں نہیں آدھی میں نہ مارے لیکن میری منت ہے تو اس کمینے نو آنکھ مارے میں نو کنڈتے مارے میں نو منہ تے تازیاں نے نہ مارے بڑا ہی امیر بندہ یار جس ہائے نہیں کی تھی مرحبا ختم شام دا جنگل ہے پیو دا کٹے ہویا سار دھی دے ہتھا تے دو ترے وین زیادہ نہیں محسوس کیتا کرو لفظ نو محسوس کرو تھوڑے جگر چوان سو نکلے پیو دا کٹے آیا سارا ہتھا تے چاہ کے آدھی جنت دیاں پوشاکا پاونا لیا آنکھ کھول تے دھی دا لباس ویک شیعہ بندہ جیسا ہائے نہیں کیتی یار ضروری ہے ذاکر سخت پڑے یا اوریان پڑے تاں تو رو میں دوسرا وین کر کے آدھیے بابا میں نو دستا سیو کونا 10 محرم جے تیری کنت بے کے تیرے تے خنجر دیوار کھائے عقل مار کے آدھیے وے بابا میں تیری نکی دھیاں جس 10 محرم تیری گردن تے خنجر چلائے بابا وے کس میں نو بڑا مارے ہائے
عقل مار کے آدھیے بابا او جبریل نے پرات سمن حالا آنکھ کھولتے دھی دے سرانا ویک ممبر دی قسم ہے کتھیاں یا رگت بوسا دے کے آدھیے بابا اکا کھول ویک دھی بڑھڑی تھی مرحبا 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 آ گئی ہے میری سین پر سلوین واہ بھائی واہ اللہ مان بھائی آ گئی ہے میری سین پر سلوین نوکران میں صدقے ہوا عالم دین انکاری صاحب پیا دن عمر تا بڑھڑے ہونے دی کوئی نہیں میں صدقے ہوا چلو جو تسا لفظ آکے تے لفظ آکھ دے وہاں زندہ ہم دی چھت کوئی نہیں ابھے دی دیوار دے نال باو جی بیٹھے ہو دے سجاد مولا تے بندے سوال کیتا مولا 24 سال دی عمر تے داڑھی چٹی سجاد رو کے آکھنا میں سکینہ دے سوال مار مکا سیدہ دے زندان دی دیوار دے نال بیٹھی ہوندی آئی بڑے بڑے سوال کر دیا دیے سجادے جڑے پکھی ویندن کن ویندن سجادہ کنا سکینہ دے چڑھ دیا آپ اپنے رزق دی تلاش ویندن شام ہوندی ہے آپ اپنے گھران والے ویندن ہاتھ ماتمی دا ہوئے سینے تے آوے سجادہ دن مٹی تے متھا مار کے آدھیے سجادہ سا کدا ہو دیا سی جدہ اسائی وطن تے ولسو سجاد متھا چوم کے آکھنا سکینہ ہر کامل نے تیری قبر شام اچ بننی مرحبا مرحبا کدی نہ رو کسی اپنے غم وچ یار دھیاں دے پردے ہوئے دھیاں دے پردے ہوئے آدھیے بابا آنکھ کھولتے ہوئے ایک دھی اٹھان دے سرانے تے سمجھی روح پرواز کر گیا میں بزرگاں دے وہ وین بابا جی جڑے میری ذاکری تے جنت ویناں دی مہر لگی بی بی ام رباب دی اس تو اگے نہ میں پڑھنا ہے نہ تو برداشت کرنا ہے روح پرواز کر گئی اکھاں بند ہو گئی سجاد دے ہتھاں تے بہن دا میت ہائے تھوڑے بندے کی سجاد دے ہتھاں تے بہن دا میت او شیو من معاف کرے اے شامی ویکھ کے ہس دے آدھا پیاں آزان دے بعد نمازی کہہ دی کیتا شام دے وچ اعلان ہے میری 4 سالاں دی آئیو بھین آئی جیڑی مر گئی ہے وچ زندان کر ماتم یار تھوڑے مذہب وچ ماتم جائز ہے واہ بھائی واہ نوکرہ سیدہ دائندہ کوئی نہیں میات وہ زمان والا تو دے شہر دے ویچ مہمان سیدہ دے کوئی اور شریک جنازہ تھی وے میڈا تھی گیا بہو نقصان ٹھہری بھائی نوکراں ان بہن دا میت چایا پڑھا ایک لفظ یہ وین ہے جڑا شام علی بی بی دی جس تے مور لگی ہوئی آؤ جھولی پھیلاؤ جڑے پنن آئے بیٹھے ہو سجاد نے کڑیاں لے ہتھاں تے بہن دا میت چایا بی بی رباب دھی نو ڈٹھا بی بی رباب نے ایو جو وین کی تین حقل مار کے غیرت دا مریضہ دے اما رباب اللہ دینا تے محاری پتر پچھنا ای ڈسا 10 محرم کربلا دے جنگل اچ اکبر نو برچے لگی تے دے دکھے وین نہ کی تے سیدہ دے اصغر نو تیر لگا تے دے دکھے وین نہیں کی تے غازی دے بازو کلم ہوئے تے دے دکھے وین نہیں کی تے گل میری ہلکے دمات بھی سنے میں چھوڑا لگا ممبارا حقل مار کے غیرت دا مریضہ دے اما تو
دے خیمے سڑ گئے تے دے دکھے وین نہ کیتے سجادہ دے نما ہتھا چر زیور پاک شام والے پاس ٹر پئی تے دے دکھے وین نہ کیتے سر تے ماتم دا پرسا باکر دا غیور بابا مچی دے مت مار کے دے اما شام دے جنگل تیری 4 سال دی دھی جو مر گئی اما ہونے دے دکھے تے اوکھے وین کیوں پہ کر دی گل ماتمی نالے بابا جی پتر دے گل وچ بھائی پائین بی بی میرا باپ وا ماتم کر کے بی بی آدھی آدھا ساواں روون دی وجہ کیڑی بی بی آدھی تیرے پیو دے وہ قتل دی اصل گواہ تے مر گئی ہے شام وچالے بی بی آدھی روندا کیوں ہے ہن رسیاں کھول چا آئیو بین دیا تینڈے دردان دی بھائی ہاتھ مار سیدھے تے حوصلے نال لے او مستورات بی بی دا جنازہ بی بی آدین گل دے وہ زخم دی رات نہیں رک دیا تے ہر موڑ تے تھئی پا مالے بی بی آدھی رات کیوں رونا جے کوئی نہیں ہو کفان آئے تے دفن چا کر ایکو پھٹے ہوئے چولے آوازان دا بابے دی ماتم دار ماتم معصومہ ماتم حسین آنکھوں تے کوین پڑھ دے وہاں ان کڑیاں لے ہتھا تے بہن دا میت رات رون دے مہاری امام رو کیا دے مسلمانوں میں سید ہاں تے موئی ہوئی بھین چاہیے دا میں پردیسی مسافر ہاں تے کل ترکا لٹائی آدھا جڑے کھلو کے ماتم پہ کر دیو ایک مائی ملی ہے عرازے کیا دیئے قیدی معلوموں نے سیدت سچا کھائی پردیسی معلوموں نے سیدت سچا کھائی حتیٰ تے کھوڑے غریبہ دے میری نکی بہن آدھیے بیمار ہے سیدت بیمار کوئی نہیں مر گئی ہے آدھیے جو مر گئی ہے اس کو کفن کیوں نہیں پویندہ جڑے بہنہ دے پھرا ماتم پہ کر دیو وین کر کے آقا سجاد پہ فرمینے نا کفن پہندی نہیں آدھیے میں دھیاں پہ کفن پیو دی تائی محلا پھٹا چولا کفن دی جا پوائی آدھا ہاتھ رسیہ والے چم چم کے بیا بھین جڑی کوئے آئیو تیری قبر تے دور میں گھنے آس کھلو کے تھا ایک وین سن لو ہو سکتے تیری یا میری آخری ہوئے جڑے ہلکے دے ماتمی ہو سجاد نے بہن دی قبر بنائی ہے نشان مٹا چھوڑا ہے باکر ہاتھ بن کے آدھے میری پھپی دی قبر دا نشان کیوں مٹائے ماتم کر کے سجادہ دن توڑے اصغر بال پترتا بھی غیرت سید آئیو متا اتوی نیزے لے ماتم حسین